الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اج دے دن میں مکمل کر دیتا ہے واسطے تواڈے دین نو، اور میں پورا کر دیتا ہے تواڈے تے اپنی نعمت نو، اور میں پسند کیتا ہے واسطے تواڈے دین اسلام نو۔ قابل صد احترام معزز سامعین حضرات، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد ان گنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، صاحبو عزیز ساتھیو، آج دے خطبہ جمعہ دے اندر جو آیت مبارکہ دا کچھ حصہ بما ترجمہ تواڈے گوش گزار کیتا ہے، اس آیت دے تحت چند معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ میری زبان تو حق بیان کروا دے، اور اس حق تے مینوں اور توانوں عمل پیرا ہون دی توفیق بھی عطا فرما دے۔ انتہائی پرفتن دور ہے، ہر طرف دجل ہی دجل، فریب ہی فریب اور دھوکہ ہی دھوکہ ہے، اور دجل اور فریب اتنا عام ہو چکے ہیں کہ حق اور سچ بظاہر نظر ہی نہیں آتا۔ لوگ جھوٹ نو ہی، باطل نو ہی، دجل اور فریب نو ہی حق سمجھے بیٹھے ہیں۔ ان حالات دے اندر میں سمجھنا دین دے داعی، دین دے طالب علم، دین دے سمجھن والے علماء دی ذمہ داری ہے، بندی ہے کہ قطع نظر اس بات دے کہ کسے نو کوئی بات اچھی لگ دی ہے یا نہیں لگ دی، کسے نو کوئی جملہ پسند آؤندہ ہے یا نہیں آؤندہ۔ علماء دی ذمہ داری ہے کہ اینا حالات دے اندر حق نو کھول کے لوگاں دے سامنے بیان کریں، اچھے انداز وچ، اچھے پیرائے وچ، اچھے اسلوب وچ حق لوگاں دے سامنے بیان کیتا جائے، تاکہ باطل اپنے دجل اور فریب نو لوگاں دے دماغاں تے مسلط نہ کر سکے، لوگاں نو حق نظر آئے۔ اللہ سانو حق تے زندہ رکھے اور حق تے موت نصیب فرمائے۔ یہ دعا کریا کرو کثرت دے نال
کہ یا اللہ سانو زندہ بھی حق تے رکھیں اور موت بھی حق تے عطا فرمائیں. میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے حق تے ہون وچ کسے مسلمان نو کوئی شک اور شبہ ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا. اس کے باوجود کہ آپ حق تے نے، میرے پیغمبر پھر بھی دعا کرتے ہیں اللہم آرینا الحق، اللہ سانو حق والا رستہ دکھا، سانو حق تے چلا. باوجود اس دے کہ میرے نبی حق تے نے، پھر بھی حق نو منگتے نے رب کو، اللہ سانو حق والی راہ تے چلائی رکھیں. یہ معنی ہے وے کہ انسان، یہ آپ نے دعا کر کے تعلیم دیتی ہے نا سانو، مینوں تو آنو سبق دیتا ہے، تے سمجھ یہ آتی ہے کہ انسان اینا زمانے دیاں گردشاں اور حالات دیاں گردشاں دی وجہ تو ہر آن والے روز نئے نئے فتنیاں دی وجہ تو بعض اوقات رستے تو ہٹ سکتا ہے، حق تو نہ آشنا ہو سکتا ہے، کسی غلط فہمی دا شکار ہو سکتا ہے. اس واسطے میرے نبی نے تعلیم دیتی ہے کہ رب کو منگ دے رہو، اللہ ہر قسم دے حالات وچ سانو حق والی راہ تے قائم رکھی. یہ دعا بہت ضروری ہے، یہ دعا انتہائی ضروری ہے. اگر حق تے مر گئے انشاءاللہ ساڑی نجات ہو جائے گی، تے جے حق تے نہ مرے باطل تے مر گئے تے پھر دنیا دی کوئی طاقت رب کو سانو چھڑا نہیں سکے گی. حضرات، میں آج اس جمعے دے اندر جو چند باتاں تواڈے واسطے لے کے آیا اور اپنے واسطے بھی لے کے آیا، وہ این ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رب نے مطبوع بنا کے بھیجے ہے اور ساری کائنات دے لوگاں نو حکم دیتا ہے کہ آپ دے تابع ہو جاؤ، اتباع کرو محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم. ساری کائنات دے لوگ مطیع ہون گے، مطاع ہون گے تے آمینہ دے لال محمد الرسول اللہ ہون گے صلی اللہ علیہ وسلم. اور آپ دی اطاعت ہر کام وچ کرنی ہے. نکاح دا موقع ہوئے پھر بھی آپ دی اطاعت، کیونکہ آپ نے متعدد نکاح کر کے طریقہ سمجھا دیتا ہے. فوت کی دا موقع ہوئے پھر بھی آپ دی اطاعت، کیونکہ میرے پیغمبر نے کئی جنازے پڑھا کے تے ہتھی دفن کر کے وقا دیتا ہے. اگر تجارت کرنی ہے تو پھر بھی میرے نبی دی اطاعت، کیونکہ میرے پیغمبر نے تجارتاں مکے اور مدینے کر کے وقا دیتیاں نے. اگر جہاد کرنا تے پھر بھی آپ دی اطاعت، میرے نبی نے بدر و احد، خندق تے تبوک تے خیبر لڑ کے وقا دیتا ہے. اگر معاملات زندگی کرنے نے تے پھر بھی آپ دی اطاعت، میرے نبی نے ساری زندگی لوگاں نال زندگی گزار کے طریقے سمجھا دیتے نے. کوئی بھی ایسا عمل، کوئی بھی ایسا کم نہیں کہ جیڑا میرے محبوب نے کر کے نہ وکھایا ہوئے یا جدی میرے نبی نے تعلیم نہ دیتی ہوئے. ہر کم دا یا میرے نبی تو طریقہ معلوم ہے تے یا میرے نبی نے وہ دا طریقہ دس دیتا ہے، یا کر کے وکھا دیتا ہے یا کرن دا طریقہ سمجھا دیتا ہے. حضرات، اس واسطے اسی ساری زندگی دے اندر کوئی بھی کام نبی پاک علیہ السلام دے طریقے تو ہٹ کے اپنی مرضی نال کر سکدے نہیں کر سکدے. سانو اجازت ہی نہیں، سانو اللہ اور اس دے رسول نے اجازت نہیں دیتی کہ تسی اپنی منمانی کر سکو، اپنی مرضی کر سکو. اج لوگ آندے نے او جی ساڈی مرضی، اسی جو مرضی کریے، ساڈی مرضی جی اسی جویں مرضی کریے. نہ میرے دوست، تو اپنی مرضی کر ہی نہیں سکدا. تو مرضی چلنی ہے تیرے تے عرش والے رب دی چلنی ہے. تو رب دی مرضی تو بغیر جے کریں گا تے جہنم میں جائیں گا. اللہ دی مرضی تو بغیر جے تو چلیں گا تے پھر تو رب دے عذاب تو مستحق ٹھہرے گا.
اگر تو کامیابی اور کامرانی چاہنا ہے پھر مرضی اپنے تے چلا عرش والے رب دی، اور طریقہ اپنا محمد الرسول اللہ والا صلی اللہ علیہ وسلم۔ مرضی کی دی اللہ دی، سارے نہیں بولے، مرضی کی دی اللہ دی، اور طریقہ کی دا محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم، کیونکہ میرے نبی دا طریقہ ہو یہ جو اللہ دی مرضی ہے، رب دی مرضی ہی میرے نبی دا طریقہ ہے۔ میرے نبی نے کوئی ایسا کم نہیں کیتا جدے وچ رب دی رضا نہ ہوئے، جدے چ اللہ دی مرضی نہ ہوئے۔ اس واسطے سارے کام کرنے نے رب دی مرضی نال اور او دی رضا واسطے تے نبی پاک دے طریقے دے مطابق، اپنی مرضی نہیں کرنی۔ کئیاں لوگاں نے موت وفات دے موقع تے اپنیاں مرضیاں کیتیاں، انہوں نے جنازیاں دے طریقے بدل چھڑے، جنازہ پڑھ لیا جویں کیویں بھی جھٹکا چٹکا کر کے تے مگروں سارے کٹھے ہو کے دوالے کھلو گئے میت دی چارپائی دے، اے جی ہون کی کر لگے ہو؟ ہون جی میت نو بخشن لگے ہیں۔ بھائی پہلا کی کر دے سو بے؟ جدوں ہاتھ بن کے کھلوتے سو ادوں کی کر دے سو بے جو ہون بخشن لگے ہوتے؟ اے بخشن بخشان والا طریقہ میرے نبی نے کدوں دسیا سی؟ پھر جناب قبرستان لے چلو، اوتھے جی ہن قبر وچ دفن کر رہے ہیں، اوتھے بھی اپنے طریقے۔ میرے نبی دی سنت وے کہ میت نو دفن کیتا جائے قبر دے پیراں والی سائیڈ تو۔ کیڑی سائیڈ تو؟ میت دے قبر دے پیراں والی سائیڈ تو میت نو اندر داخل کیتا جائے۔ تے اسی سجے تے کھبے لبدے پھرنے ہاں، کوئی آندا جی کھبے رکھو، کوئی آندا جی سجے رکھو، اے سجیوں چوکے وچ میت نو قبر دے اتارنا ہے، اوتھے بھی اپنی مرضی۔ نبی پاک دا طریقہ اساں بنایا ہی نہیں، ہن قبر وچ رکھ لے ہے، اتوں ہن مٹی پا لئیے تے ہن قبر بنانی ہے، اوتھے بھی اپنی مرضی۔ میرے نبی نے فرمایا پکی نہ بنایا جے، اتے پوچا نہ پھیریا جے، اتے پھٹیاں لکھ نہ لایا جے، اتے ٹیل پتھر نہ لگایا جے، اوتھے بھی اپنی مرضی، اوتھے بھی میرے نبی دے طریقے دی مخالفت۔ وہ آج اسی اپنیاں مرضیاں کرنے ہیں۔ پھر اس تو بعد میرے نبی علیہ السلام دا طریقہ ہے کہ ہن دب لیا تے ہن اتے کھلو کے دعا کرو میت واسطے، تے اساں اوتھے بانگاں دینیاں شروع کر دیتیاں، اساں کدھرے سرانی تے پواندی کھلو کے فاتحہ تے کل شریف پڑھنے شروع کر دیتے، کدھرے سورۃ بقرہ دیاں اول آخری آیتاں پڑھنیاں شروع کر دیتیاں، اوتھے بھی اپنی مرضی۔ حالانکہ میرے نبی نے کسے دے جنازے تے انج دا کوئی کام کیتا ہی نہیں۔ پھر میت گھر پئی ہے تے زیادہ تو زیادہ تسی میت کول بیٹھ کے پڑھ سکتے ہو تے انا للہ و انا الیہ راجعون، اوتھے بھی اپنی مرضی۔ آج 2.5 سپارے راہداری دے پڑھو تے پھر میت دے دوالے بہ کے بیبیاں او کلمے پڑھ دیاں نے اللہ دی پناہ جیڑے عربی وچ بھی کوئی نہیں۔ یعنی دین سارا آیا کدے وچ؟ عربی چ، تے اوتھے دوالے جڑا بہ کے پڑھ دیاں نے وہ عربی چ، اوتھے بھی اپنی مرضی۔ اللہ اللہ۔ پھر پھوڑی تے بیٹھے، میرے نبی علیہ السلام نے پھوڑی رکھی ہے تعزیت واسطے، تے ایتھے بھی آ کے ہاتھ چک چک کے دعاواں کرنے ہیں اسی۔ اتنا ہوکے دی نڑی منہ نو لائی ہے، اتنا کوئی آ کے آندا نا جی پڑھو جی فاتحہ، اوتھے ہی نڑی دیندے نے چیچی چ تے ہاتھ چک کے دعا کر لگ پیندے نے۔ اوتھے بھی اپنی مرضی، اللہ رسول دی مرضی تے اساں اپنا ہی نہیں۔ جے شادی دا موقع آیا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جڑے طریقے نے وہ سارے اساں پیچھے رکھے، اوتھے بھی اپنی مرضی۔ کوئی ٹول بجا رہے ہے، کوئی سرنگیاں بجا رہے ہے، کوئی فوجی بینڈ لے آ رہے ہے، کوئی جناب گانے بہنا آ کے بن رہی نے، تے کدھرے سیرے لگ رہے نے، کدھرے گھوڑیاں ویر چل رہے نے، کدھرے کوئی تماشے تے کدھرے کوئی تماشے ہو رہے نے، اوتھے بھی اپنی مرضی۔ وہ اساں نبی پاک دی مرضی منی کیڑی ہے؟ مینوں تے شرم محسوس ہوندی ہے جدوں میں اپنے قوم دے جواناں نوں کہندیاں سننا میں بڑا عاشق رسول ہاں،
وہ اندروں آواز آتی ہے تیرے ورگے عاشق دا، تیرے ورگے عاشق دا کی کرے گا رب تیرے ورگے؟ آؤ کوئی دعوت ہے میری، میرے مسلک دی، میرے دین دی کوئی دعوت ہے، مردی چلاؤ عرش والے رب دی طریقہ اپناؤ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تم مرضی اپنے رب دی اپنے تے چلا لے، طریقہ مصطفیٰ دا اپنا لے، کل قیامت نو رب تیری مرضی دے مطابق تینو جنت عطا کر دے گا۔ تینو رب پوچھے گا جنت دے کے اور راضی ہیں، رب تینو پوچھے گا اور خوش ہے۔ جب تک تو خوش نہ ہوئے گا رب اپنے انعامات دی بارش ختم نہیں کرے گا۔ تو آج رب دی مرضی اپنا لے، کل رب تینو راضی کر چھڑے گا۔ آؤ نبی دا طریقہ اپنائیے، نبی دی سنت اپنائیے۔ اے ہے میرے عنوان دا خلاصہ جیڑا میں تواڈے سامنے شروع چی رکھ چھڑے ہے۔ ہن اے تے دلائل چند سن لو، کیونکہ اے گلاں میں اپنے گوروں نہیں کیتیاں، اے ساریاں لکھیاں نے تے رب دے قرآن وچ اور آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان وچ۔ اور محبت رسول دا دعوت اسی ساری کرنے ہاں، پر محبت رسول دا معنی اے تے نہیں نہ ہوندا کہ محبت دا دعویٰ کری جاؤ تے مخالفت بھی کری جاؤ۔ کیوں جی دنیا چ اگر تسی کسی نال محبت دا دعویٰ بھی کرو تے او دی مخالفت بھی کرو تے تواڈی اس محبت نو دنیا والے تسلیم کرن گے؟ نہیں نہ کرن گے۔ لوگ آکھن گے ایک کہو جی محبت ہے، نالے محبت دے دعوے کردہ ہے نالے مخالفت کردہ ہے۔ محبت وہی منی جانی ہے جدے وچ طریقہ محمد رسول اللہ دا ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میں نو یاد آیا ہے، میں آج کل اپنے مدرسے دے طالب علماں پیچھے ہاتھ دھو کے پیا ہاں، جے انہاں دے کوئی ماں پیو وچ موجود نے تے او بھی دھیان نال سن لین۔ اب وال اسی سر دے بنانے ہاں، دعا کرو اے وچ بھی اللہ سانو سنت اپنان دی توفیق عطا فرمائے۔ تسی آکھو گے جی یہ تے سنت کیڑی آ گئی ہے؟ اوے آ ویکھ، میں تینوں اپنا وخا دینا، میں سنت تے عمل کیتا ہے۔ آ میرے سر دے وال نے، جتھوں مرضی پھڑ کے ویکھ لے تینوں چھوٹے وڈے نظر نہیں ہون گے۔ اور اے ہی طریقے نال میرے نبی وال رکھ دے پچھوں تک، کناں دیاں لوواں تک، وڈے ہوندے پھر کٹا دیندے، وڈے کندھیاں تک پہنچ دے پھر کٹا دیندے۔ تے اج کل ساڈے نوجواناں دا طریقہ کی ہے؟ تے ساڈے نائیاں نے بھی ماشاءاللہ طریقے سکھے ہی ہونے، اور رکھ دے نے مشین پھیر دے نے کناں تو اتے پچھوں تک، سارا پچھوں سر ادھا من چھڑ دے نے تے اتو بودا رکھ چھڑ دے نے۔ میرے نبی نے فرمایا قضا نہ کرے آجے، رسول اللہ نے قضا کرن تو منع کیتا ہے۔ قضا کی ہے؟ قضا اے وے کہ سر دے کچھ وال من چھڑو تے کچھ رکھ چھڑو، اے اصل وچ مشرکاں دی مشابہت ہے۔ کنہاں دی مشابہت ہے؟ سارے نہیں بولے ہن تانوں ٹینشن ہون لگی ہے تے ساڈے والاں تے بھی آ گیا ہے۔ وہ مشرکاں دی مشابہت ہے۔ میں کہنا تسی پچھلے 1400 سال پرانے مشرک نہ ویکھو، آ نال ہندوستان دی سرحد لگدی ہے تے ٹی وی تواڈے ساریاں دے گھراں وچ موجود نے۔ ویکھو حملہ ہندوؤں دے وچ مذہبی طبقہ ایسا موجود نہیں جیڑے اپنے بتاں دے نام تے سر دے سارے وال منا کے وچ ایک چوٹی رکھ چھڑدے نے۔ ایک قضا رسول اللہ نے منع فرمایا ہے سر دے کچھ وال منا کے باقی رکھن تو۔ تے اج سارے نوجواناں نے تے نو عمرہ نے تے بالا نے تے وڈیاں نے وال رکھے ہی رکھتے نے۔ ایتھے بھی اپنی مرضی کیڑی سنت اپنائی اساں رسول اللہ دی۔ طالب علم ساڈے کول دے کے جاندے ہو بچہ اپنا، لو جی اینو قرآن پڑھاؤ، اینو جو حدیث پڑھاؤ، سر تے انہیں ہندواں والے تے انگریزاں نے وال رکھے نے تے پردہ تھلے کالا رسول اللہ پیا۔ ایمان نال دسو جدے کالا رسول اللہ نے او دے سر دے والاں دے اوتے اثر نہیں کیتا، او کل نو جدوں پڑھ کے باہر جائے گا تے کیویں امید رکھاں گے کہ اسلام دے مطابق چلے گا؟ تے پھر گھروں فون آندے نے، مولوی جی پرسوں ساڈا ویاہ ہے،
ਵਿਆਹ ਕੱਢ ਲੈਂਦੇ ਹੋ ਬਾਤੋਂ ਵਾਲ ਛੋਟੇ ਕਰਾ ਲੇਗਾ। ਬਈ ਵਿਆਹ ਤੇ ਵਾਲਾਂ ਨੇ ਧਾਰਾਂ ਦੇਣੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਮਾਂ ਪਿਓ ਨੇ ਤਰਬੀਅਤ ਇਹੋ ਜੀ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਉਹ ਤੇ ਫਿਰ ਇਲਜ਼ਾਮ ਸਾਨੂੰ ਦੇ ਉਹ ਜੀ ਕੀ ਤਰਬੀਅਤ ਤੁਸਾਂ ਬਾਲਾਂ ਦੀ ਕੀਤੀ, ਅਸਾਂ ਬਾਲਾਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਕੀ ਕਰਨੀ ਹੈ ਜਦੋਂ ਘਰੋਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਸਬਕ ਹੈ ਜੋ ਮਿਲਦਾ। आओ अपने आप को डालो सुन्नत दे सांचे दे अंदर, छोड़ दो बिदात और खराफात। ओए इतने फितनियां दा दौर है, पता नहीं किदों मर जाने ते तुहानू डर ही नहीं आउंदा रब नू जाके जवाब की देंगे। सुनो रब दा कुरान की ऐलान करदा है अपनियां मर्जियां ना करो, दीनो मन्नो जेड़ा रसूलुल्लाह ने दिता है। रब ने की आखिया अज तो 1450 साल कबल मिना दे अंदर मेरे महबूब आखिरी हज के मौके ते खलोते ने ते मेरा रब आसमान तो वही भेज देंदा है अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। अल्लाह फरमाते ने ओ कायनात दे लोगो अज मैं तुहाडे ते अपने दीन नू मुकम्मल फरमा दिता है। वातममतु अलैकुम नेमती मैं तुहाडे ते अपनी नेमत पूरी फरमा दी है। वरज़ीतु लकुमुल इस्लाम दीना ते मैं तुहाडे लई दीन इस्लाम नू पसंद कर लिया है, बतौर दीन इस्लाम नू मैं पसंद कीता है। इस वास्ते चले जे ते दीन इस्लाम ते चले जे, इस वास्ते अपने दीन दे मुताबिक तुसी अपनियां जिंदगियां गुजारिया जे। हुण रब कहंदा मैं दीन मुकम्मल कर दिता है ते जेड़े लोग अज नवे नवे काम बना के ते अपनी मर्जियां करके दीन इस्लाम दा उत्ते ठप्पा ला रहे ने, क्या वो रब दी इस आयत नू झुठला नहीं रहे? क्या रब दी इस गल नू गलत नहीं कह रहे? रब कहंदा मैं अज तो 1400 साल कबल दीन इस्लाम मुकम्मल कर दिता है। अगर ये जेड़ियां खराफात पूरा हो चुके हैं, अगर दीन इस्लाम में जो होंगे या रब दे कुरान च लिखे होंगे या नबी पाक दे फरमान में लिखे होंगे, और जेड़ी गल ना कुरान में लिखी है ना नबी पाक दे फरमान में लिखी है, ओनू अज तू अपनी मर्जी नाल दीन दा ठप्पा लगा रहा है, अपनी मर्जी नाल ओनू सुन्नत बना रहा है, अपनी मर्जी नाल शरीयत बना रहा है। ए जरा गौर कर कितना बड़ा जुर्म है, तो अल्लाह दे इस फरमान नू झुठला रहे हैं। रब कहंदा मैं दीन मुकम्मल कर दिता है, तू अज अपनी मर्जी दियां गल्लां दीन विच वाड़ के ते ओनू दीन बना रहे है, जबकि दीन बनान दा इख्तियार ते है ही सिर्फ और सिर्फ मेरे रब दे कोल है। रब जिन्नू दीन बनाए ओही दीन हो सकदा है। ओए कोई रब तो इलावा किसी शै नू दीन नहीं जे बना सकदा। आ वेखो रब ने हुक्म दे दिता है, की आखिया है कुरान दा एक दूसरा मुकाम सुन लो, सूरह अल हुजुरात अल्लाह दे कुरान दा 26वां पारा है। मौला फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैना यदयिल्लाहि व रसूलिही वत्तकुल्लाह इन्नल्लाह समीउन अलीम। अल्लाह फरमाते ने ईमान वालियो हाँ रब्बा की हुक्म है, फरमाया अल्लाह तुक़द्दिमू बैना यदयिल्लाहि व रसूलिही, अल्लाह दे रसूल आप अल्लाह ते ओदे रसूल दे कदमां तो अगे कदम ना वधाया जे। ला तुक़द्दिमू बैना यदयिल्लाहि व रसूलिही, अल्लाह ते ओदे रसूल तो अगे वधन दी कोशिश ना करे जे। वत्तकुल्लाह, अल्लाह कोलो डर जाया जे, अल्लाह ते ओदे रसूल तो अगे ना बढ़या जे। इन्नल्लाह समीउन अलीम, रब ने हुक्म दे दिता है कि अल्लाह ते ओदे रसूल तो अगे नहीं जे वधना। हुण एक शै नूं मेरे नबी ने दीन आखिया ही नहीं, ते जे अज मैं ओनू दीन आखां इहदा मतलब है मैं अल्लाह दे रसूल तो कदम अगे बढ़ा रहा। अगर अल्लाह दे नबी ने किसी नूं शरीयत आखिया ही नहीं ते मैं ओदे ते शरीयत दा ठप्पा लगावां, इहदा मतलब है मैं नबी पाक तो कदम अगे बढ़ा रहा हां। और रब ने मैनू इस बात की इजाजत नहीं दी, बल्कि हुक्म दिता है ओही काम करना जो रसूलुल्लाह ने
کیتا ہے یا کرن دا حکم دیتا ہے. اپنی مرضی نہیں کرنی, مرضی عرش والے کی چلانی ہے, اطاعت محمد رسول اللہ دی کرنی ہے صلی اللہ علیہ وسلم. اور سنو, اے اپنی مرضی نہ کرے آجے, بدعات نہ کرے آجے, خرافات نہ کرے آجے, سنت کے مطابق اپنی زندگی بنا لو. اے دی اندر ہی نجات ہے, اے دی اندر ہی کامیابی ہے. اب دیکھو نا, میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ, درود جدو پڑھنا تے سارے پڑھیا کرو. اب بال پڑھ دے نے, تسی پڑھ دی کوئی نہیں. محمد صلی اللہ علیہ وسلم درود پڑھنا ساریاں تے فرض ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اونا کماں نو رد کر دیتا ہے جڑے انسان اپنی مرضی نال کردا ہے. جیڑا بندہ اپنی مرضی نال کسے شے نو دین بناندا ہے, جیڑا بندہ اپنی مرضی نال کسے شے تے دین دی مہر لگاندا ہے, جیڑا بندہ اپنی مرضی نال کسے چیز تے دین دا ٹھپا لگاندا ہے, میرے نبی نے او دے اس عمل نو رد کر دیتا جے. آنکھوں کے کتھے لکھی ہے, روایت صحیح البخاری اور صحیح مسلم دے اندر موجود ہے. ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. آپ فرماندے نے لوگو, جیڑا بندہ ساڈے اس دین دے اندر کوئی نواں کام ایجاد کردا ہے, من احدث فی امرنا ھذا, جیڑا ساڈے اس دین اسلام دے اندر کسے نویں چیز نو داخل کردا ہے, کسے نویں چیز نو ایجاد کردا ہے, ما لیس منہ, ایسا کام جیڑا دین وچ ہے ہی نہیں. دین کدا نام ہے؟ اللہ دے قرآن دا تے نبی دے فرمان دا. کیوں جی یہ دا نام ہی دین ہے نا. کسے مولوی دا فرمان دین ہو سکدا, کسے امام دا فرمان دین نہیں جے ہو سکدا. امام ابو حنیفہ دی عزت سر متھے تے, پر انہاں دا فرمانا دین نہیں ہو سکدا. امام شافعی دی عزت سر متھے تے, پر انہاں دا فرمانا دین نہیں ہو سکدا. امام مالک دا فرمان سر متھے تے, پر انہاں دا فرمانا دین نہیں ہو سکدا. امام محمد بن حنبل دا مقام سر متھے تے, پر انہاں دا فرمانا دین نہیں ہو سکدا. پیر عبد القادر جیلانی دی شان سر متھے تے, پر انہاں دا فرمانا دین نہیں ہو سکدا. پنج تن پاک دی عظمت سر متھے تے, پر انہاں دا فرمان دین نہیں ہو سکدا. حضرت علی دا شان سر متھے تے, پر انہاں دا فرمان دین نہیں ہو سکدا. اور لوگوں سارے صحابہ دی عظمت سر متھے تے, پر انہاں دا قول تے فرمان دین نہیں ہو سکدا. دین ہے یا رب دا قرآن ہے, یا آمینہ دلال محمد رسول اللہ دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم. اس واسطے فرمایا, من احدث فی امرنا ھذا, جڑا ساڈے اس دین وچ نویں گل ایجاد کردا ہے, نویں کام ایجاد کردا ہے, ما لیس منہ فہو رد, جڑا دین وچ ہے ہی نہیں او عمل مردود ہے, او عمل مردود ہے. مردود دا معنی اور رد کیتا گیا ہے, او دا مول پینا ہی کوئی نہیں ہے. میں پڑھیا حدیث دی اندر, میرے پیغمبر علیہ السلام دی وفات تو تھوڑی دیر بعد دی گل ہے, مسجد نبوی دی اندر کچھ لوگ اکٹھے ہو کے ذکر و اذکار دی ایک محفل برپا کردے نے. اور محفل کیویں برپا کردے نے, انج کھجوراں دیاں گٹکاں انہاں نے وچ رکھیاں نے, یا کوئی ہور چیز کوئی کینکر وغیرہ رکھے نے, تے انہاں دے اوتے نالے گنی جاندے نے, نالے اللہ دا ذکر کری جاندے نے. جویں اج تسی پھوڑیاں بخشواندے ہو, جا کے گٹکاں پڑھدے ہو, چھولے پڑھدے ہو, آج جویں اج کل تساں طریقہ بنایا ہے. اے کچھ لوگ مسجد نبوی دے اندر بیٹھ کے انج کر کے ذکر پہ کردے نے, اللہ دا ذکر کردے نے, لیکن طریقہ وہ اپنایا ہے کہ طریقہ کی یہ وچکار کوئی شے رکھی ہے, او دے تے گندے جاندے نے تے پڑھدے جاندے نے, او دے تے گندے جاندے نے تے پڑھدے جاندے نے. اینی دیر نو سیدنا انس رضی اللہ تعالی عنہ مسجد وچ آ جاندے نے تے ویکھ کے فرماندے نے, اوے افسوس تواڈے تے, اوے افسوس تواڈے تے, حالے تے میرے نبی دا کفن بھی میلا نہیں ہویا, تساں میرے نبی دے دین نو بدل چھڑیا ہے. پتہ کی لگا, اگر مسجد نبوی دے اندر لوگ آ کے بدعت والا عمل کردے نے,
صحابہ نے اوتھے بھی منع کیتا ہے، صحابہ نے انہاں کماں تو بھی روکیا ہے۔ اور جے مسجد نبوی وچ گٹکاں پڑھنا جائز نہیں، اج تیریاں پھوڑیاں تے گٹکاں پڑھنا کیویں جائز ہو سکدا ہے؟ جے مسجد نبوی تے چھولے پڑھنا جائز نہیں، اج تیریاں پھوڑیاں تے چھولے پڑھنا کیویں جائز ہو سکدا ہے؟ جے مسجد نبوی وچ ڈھیریاں دے دوالے بیٹھ کے گن گن کے ذکر کرنا جائز نہیں، اج تیریاں پھوڑیاں تے انج سالے ثواب واسطے ذکر کرنا کیویں جائز ہو سکدا ہے؟ اور لوگوں سنو، اے وہ کم نے جڑے میرے نبی نے نہیں کیتے، میرے نبی نے نہیں دسے، تے میرے نبی نے آکھیا کیے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ اور لوگو جڑا ساڈے دین وچ نواں کام ایجاد کردا ہے، جڑا اساں دسیا ہی نہیں، جڑا اساں کر کے وکھایا ہی نہیں، جڑا بندہ سمجھدا ہے او جی اسی جو کرنے ہاں بالکل ٹھیک کر رہے ہاں، اونوں چاہیے کہ نبی پاک کولوں او دے دلیل لے کے آئے، نبی پاک کولوں طریقہ لے کے آئے، نبی پاک دی سنت لے کے آئے۔ یہ سنت مل جائے سر متھے تے، یہ طریقہ مل جائے سر متھے تے، یہ فرمان مل جائے سر متھے تے۔ تے جے میرے نبی کولوں طریقہ نہ ملے، پھر کرن والا پاویں کڈی بھی اونچی پگڑی والا کیوں نہ ہووے، او دے عمل دی کوئی حیثیت ہو سکدی نہیں ہو سکدی۔ فہو رد، او عمل مردود ہے، مردود ہے، مردود ہے۔ یہ کنے فرمایا؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں یہ گلاں تواڈے سامنے تاں کر رہا ہاں، اور کوئی پتہ نہیں کیڑے ویلے ویلا دنیا دا مک جائے۔ اور یارو جے بدعتاں کردے ہی مر گئے تے رب نو کی منہ وکھاواں گے؟ اور جے بدعتاں کردے ہی دنیا تو ڈر گئے۔ میں جو قرآن دا مقام ایک پڑھیا تے اللہ دی قسم میرا کلیجہ ہل گیا، میں لرز گیا۔ اللہ دے نبی جدوں بھی خطبہ دیندے سن تے خطبے دے اندر آپ فرماندے ہوندے سن، خطبے دا ترجمہ ہوندا جے، اللہ تو انہوں خطبے دا ترجمہ بھی سکھن دی توفیق عطا فرمائے۔ میرے نبی ہر خطبے خطبہ نکاح دا ہوئے، خطبہ جمعہ دا ہوئے، خطبہ عید دا ہوئے، خطبہ درس دا ہوئے، خطبہ تقریر دا ہوئے، میرے نبی فرمایا کردے سن اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثت بدعہ وکل بدعت ضلالہ۔ صحیح مسلم دی روایت ہے، اور ایک روایت دے لفظ نے وکل ضلالۃ فی النار۔ میرے نبی کی آمدے نے ہر خطبے جاندے نے اما بعد، اللہ کا حمد و ثنا تو بعد میری گل سن لو، فإن خیر الحدیث کتاب اللہ، بہترین گل اللہ دا قرآن ہے، بہترین حدیث اللہ دا قرآن ہے، وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم، بہترین رستہ محمد صلی اللہ علیہ وسلم دا رستہ ہے، وشر الامور محدثاتها، بدترین کم دین وچ نویں نویں کم ایجاد کرنا، بدترین کم دین وچ نویں نویں کم ایجاد کرنا، وکل محدثۃ بدعہ، ہر نواں کم بدعت ہے، ہر نواں کم بدعت ہے، وکل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے۔ اور دوسری حدیث کے مطابق لفظ کی نے وکل ضلالۃ فی النار، ہر گمراہی جہنم میں لے جان والی۔ اور یارو میں تو انو ایک گل پوچھنا، ذرا میں نو جواب دے آگے۔ قیامت والے دن تو انو جدو رب دے سامنے جاؤ تے اوتھے جا کے پتہ لگے کہ اسی جننے کول ساتے دسویں چالیے تے سالانہ ختم شریف تے 11ویں دا ختم شریف تے نکاح تے پنگڑے ٹول تے ناچ گانے تے ہور جنیاں اسی بدعات تے خرافات کرنے ہیں، ایک قیامت والے دن تانوں پتہ لگے یہ تے ہے ہی کوئی نہیں سی، اپنے کولوں ہی کردے رہے ہاں، تے ہن اللہ نے آکھیا جڑے اپنے کولوں بناندے رہے ہو ہن میں تانوں جہنم وچ سٹنا ہے۔
ایمان نال دسو اگر او دن پتہ لگے کہ اسی جو کچھ کرتے رہے ہیں وہ سب کچھ ہے ہی کوئی نہیں سی، ایویں ہی کرتے رہے ہیں، برباد ہو گئی ہے سارا کچھ، اتھوں واپس آ سکیں گے؟ اوتھے کوئی ایسا کوئی سلسلہ ہو سکے گا کہ ساڈے انہاں کماں دا ازالہ ہو جائے؟ او جے قیامت نو پتہ لگ گیا اور انشاءاللہ لگ جانا ہے، جدو رب نے انج کر کے فرق کرنا ہے، فرق آکھو گا جی فرق کیویں کرنا ہے؟ اے ہی جڑی میں آیت قرآن دی پڑھی، چوتھا پارا، سورت دا نام سورہ آل عمران، اللہ تینوں بھی پڑھن دی توفیق عطا فرمائے۔ اب قرآن پڑھیا کر، قرآن حدیث مصطفیٰ پڑھیا کر، میرے نبی علیہ السلام دے رب نے اتاریا کی ہے تو میرے نبی نے فرمایا کی ہے۔ چوتھا پارا اور چوتھے پارے دا دوسرا صفحہ جے، مولا فرماندے نہیں آوے فرق ہون لگا، فرق انج کر کے نا رب نے دودھ دا دودھ تے پانی دا پانی کر چھڑنے، انج رب نے بچو چن کے باہر کر چھڑنے نے، جی میں مکھن بچو بال باہر کڑی دے۔ رب نے آکھنا یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین اسودت وجوہہم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون واما الذین ابیضت وجوہہم ففی رحمت اللہ ہم فیہا خالدون۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہونا ہے، تبیض وجوہ و تسود وجوہ، رب نے فرق بھی ایسا کیتا ہے کہ جدے وچ کسے نو بھلیکھا پینا ہی نہیں، بھلیکھے والی گل ہی کوئی نہیں۔ ویکھو نا ایک پاسے کالا رنگ ہوئے تے دوجے پاسے چٹا، ایک پاسے کالا تے دوجے پاسے، ایک پاسے فل کالا دوجے پاسے فل، کو بھلیکھے والی گل رہ جاندی۔ اور بھلیکھا کریم رنگ چ پی سکدا ہے، آف وائٹ چ بھلیکھا پی سکدا ہے، اور چٹا کہ آف وائٹ ہے، نیڑےوں جا کے ویکھنے ہاں، اور جڑا ہووے چٹا پیور چٹا، ایک پاسے ہووے کالا، بھلیکھے والی گل تے رہ ہی نہیں جاندی۔ فرمایا او دن کچھ چہرے کالے ہون گے تے کچھ چٹے ہون گے، کچھ چہرے، اور رب نے قرآن چاکھیا کالے پتہ کیویں دے؟ فرمایا وجوہہم قطع من اللیل مظلمہ، انج دے کالے ہون گے جویں ہنیری رات دا ٹکڑا ہوندا ہے، ماڑے موٹے کالے نہیں، میں تھی سمجھو رہے جویں دنیا دے وچ گندمی تے گہری گندمی تے براؤن تے ڈارک براؤن نہیں، رب آندا کان قطع من اللیل مظلمہ، جویں ہنیری رات دا ٹکڑا ہوندا ہے، کچھ چہرے کالے ہون گے کچھ چہرے چٹے ہون گے۔ تے ربائے فرق کیویں پتہ لگے گا کالے والے کون نے تے چٹے والے کون نے؟ کئی ماواں اپنے بالاں نو دیندیاں نے گالاں، وے کالے منہ والے، میں نا اج تو بعد میری ماں بہنیں ایہو جی گل نہ کری، کیونکہ سن لے کالے منہ والے کون ہون گے۔ فرمایا فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ فَذُوقُوا الْعَذَابَ بِمَا كُنْتُمْ تَكْفُرُونَ۔ اور جڑے کالے چہرے والے ہون گے انہاں نوں آکھیا جائے گا تساں ایمان لے آن تو بعد کفر کیتا سی، ایمان لے آن تو بعد کفر کیتا سی، لا الہ الا اللہ پڑھ کے قبراں پوجیاں سن، محمد رسول اللہ پڑھ کے بدعتاں کیتیاں سن، لا الہ الا اللہ پڑھ کے ڈھیریاں پوجیاں سن، محمد رسول اللہ پڑھ کے غیراں دا دامن پھڑیا سی، لا الہ الا اللہ پڑھ کے تساں درختاں دیاں پوجا کیتیاں سن، تساں پیراں دے پیراں تے متھے ٹیکے سن، محمد رسول اللہ پڑھ کے تساں میرے نبی دا طریقہ چھڈ کے اپنے طریقے اپنائے سن۔ فرمایا فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ فرشتے آکھن گے لو ہن اپنے کرتوتاں دا بدلہ چکھ لو، چونکہ تساں کفر کیتا اساں تانوں جہنم وچ سٹ دینا ہے، اساں تواڈے منہ کالے کر دتے نے، تے جنہاں دے چٹے ہونے نے واما اللہ انہاں سارے دے چٹے کر دے،
اللہ قیامت نو انہاں ساریاں دے منہ چٹے کر دے وَأَمَّا الَّذِينَ بِيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ اور جنہاں دے چہرے سفید ہوں گے اور قیامت والے دن اللہ دی رحمت وچ ہوں گے ہم فیہا خالدون اور ہمیشہ رب دی رحمت وچ رہن گے اللہ ہن اے تے پتہ لگ گیا ہے کالے منہ والیاں دا جرم ہے وے انہاں نے کفر کیتا ایمان لے آ کے تے یا اللہ ہن اے کیویں پتہ لگے گا وہ لوگ کیڑے نے تے آؤ نا ذرا میرے نبی دے صحابہ کولوں پوچھ لئیے میرے نبی دے صحابہ نے ڈائریکٹ میرے نبی کولوں دین سیکھیا ہے میرے نبی دے صحابہ نے سامنے بیٹھ کے میرے نبی کولوں تفسیراں سیکھیاں نے سیدنا سید المفسرین حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے چچا زاد بھائی بھی نے حضرت عباس دے بیٹے بھی نے حضرت علی دے بھی بھائی لگ دے نے نبی پاک دے بھی بھائی لگ دے نے میرے نبی دے شاگرد نے میرے نبی نے نواستے قرآن دے فہم دیاں دعاواں کی دیاں نے اللہ عبداللہ نو قرآن دا فہم عطا فرما اللہ عبداللہ نو قرآن دی سمجھ عطا فرما پھر میرے رب نے سمجھ دیتی حضرت عبداللہ بن عباس سید المفسرین بنے اور اے فرماندے نے اے نہ دوں طبقیاں تو مراد جیڑے کالے منہ والے نے او اہل بدعت نے جیڑے چٹے چہریاں والے نے او اہل سنت نے اہل سنت دنیا والے اہل سنت نہیں جیڑے آج اہل سنت کہلواندے نے کر دے بدعتاں نے کہلواندے اہل سنت نے مخالفت میرے نبی دی سنت دی کردے نے اے اہل سنت نہیں اہل سنت تو مراد ہو جنہ سر تو لے کے پیراں تک ہر عمل کیتا تے نبی دی سنت دے مطابق جنہ خوشی تو لے کے مرنے تک ہر طریقہ اپنایا تے میرے نبی دی سنت دے مطابق جیڑے سنت تے چلن والے نے انہاں دے چہرے قیامت نو چمک دے ہوں گے اور جیڑے بدعات کرن والے نے اپنی مرضی دیاں گلاں تے شریعت دا ٹھپا لا کے بنان والے نے انہاں دے چہرے قیامت نو کالے ہوں کنے آکھیا رب نے قرآن چاکھیا رب نے فیصلہ کر دیتا ہے اور میرے نبی نے بھی فیصلہ کر دیتا ہے آکھو گے جی کتھے کیتا ہے قرآن میں کیتا ہے اللہ دا قرآن سپارہ 19 اللہ دا قرآن پارا 19 ذرا توجہ فرمانا میں 19 پارے دے پہلے صفحے تو رب دے قرآن دی تلاوت لگا کرن اللہ فرماندے نے قیامت والا دن ہونا ہے اور لوگو اپنی مرضی نال دین نہ بناؤ دین او اپناؤ جڑا محمد رسول اللہ دے کے گئے صلی اللہ علیہ وسلم کئی قبراں تے پھول پاندے نے پھول تے میرا کچھ لوکاں نو پتہ لگ گیا کہ میں اوتھے جنازے تے رولا پا رہندے اپنے آپ 17 شہداء اوت والے دفنائے بدر دے شہید دفنائے کنیا کو دی قبراں تے میرے نبی نے پھلاں دیاں پتیاں پائی کئی جہل آندے نے اینی اوتوں تو گلاب ہوندا ہی نہیں سی اللہ اوتوں گلاب ہوندا ہی نہیں سی اے جے ساڈے علم دی انتہا اے نہیں جی اوتوں گلاب نہیں سی ہوندا اللہ سانو ہدایت نصیب فرما اللہ سانو سمجھ عطا فرما میرے پیغمبر نے فرمایا لوگوں بدعت نہ کرے آجے بدعت کرنے والا اس طرح جمیں دین اسلام دی عمارت نو گرا دیں گے بدعت کرنے والا انجے جمیں دین اسلام دی عمارت نو تے کئی آندے نے او جی میں نہیں کردا فلانے نے کیتی سی میری تے بس مجبوری سی اوتھے گیا سا میں تے پھر نال ویکھو نا جی رشتہ داری ہے پھر تعلق واسطے نال لگنا پیندا ہے تے میں آکھیا میرے پیغمبر نے فرمایا جیڑا کسے نو بدعت کرن وچ معاونت کردا ہے او انجی ہے جویں دین اسلام دی عمارت گران وچ اودی مدد کر رہے ہیں لوگوں بدعت تو بچ جاؤ بدعت کرنے والے دا منہ کالا ہونا ہے تے رب نے قرآن وچ کی آکھیا ہے میرے نبی کو کہلوا دیتا ہے سنیا جے ذرا قیامت دا دن ہونا ہے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ 19 پارا سورت دا نام سورہ الفرقان وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ
यकूल या लैतनी इत्तखज़्तु मअर रसूल सबीला या वैलता लैतनी लम अत्तखिज़ फुलानन खलीला लक़द अज़ल्लनी अनि ज़िक्रि बअद इज़ जाअनी व कान शैतानु लिल इंसान खज़ूला। अल्लाह फरमाते ने क़यामत का दिन होना है, इस बंदे ने अपने हाथ ते चक मार दिया होना है। यौमा यअज़्ज़ु ज़ालिमु अला यदैहि, इस जालिम ने अपने हाथों ते दंदियां वड़ दिया होना है, अपने हाथों ते चक मार दिया होना है ते नाले दंदियां वड्डेगा ते नाले पता इन्हें आखना की है, इन्हें आखना या लैतनी इत्तखज़्तु मअर रसूली सबीला, हाय काश मैं दुनिया के अंदर नबी वाला राह अपना लिया हुंदा, हाय काश मैं दुनिया के रसूलुल्लाह वाला रास्ता अपना लिया हुंदा। या वैलता लैतनी लम अत्तखिज़ फुलानन खलीला, हाय काश मैं कदी फलाने नू अपना यार ना बनाया हुंदा, हाय काश मैं फलाने नू अपना बेली ना बनाया हुंदा, हाय काश मैं फलाने नू अपना दोस्त ना बनाया हुंदा। क्यों भाई फलाने नू यार बनाया तो की होया? आंदा लक़द अज़ल्लनी अनि ज़िक्रि बअद इज़ जाअनी, जिदों मेरे कोल कुरान दी गल आई, जिदों मेरे कोल रसूलुल्लाह दी हदीस वाली बात आई ते मैनू मेरे यार ने आख्या ओ छड्ड ए ते भाबियां दी गल है, मैं ओदे पीछे लग के कुरान भी छड़ दिता, नबी दी हदीस भी छड़ दी। अज मैनू लितर पैंदे ने पै ते मेरा यार मेरे कम आउंदा ही नहीं पिया। हाय काश मैं इनू यार ना बनाया हुंदा, हाय काश मैं रसूलुल्लाह दी राह नू अपना लिया हुंदा। 19-12 सूरह फुरकान अगर तर्जमा गलत होवे ते मैं जिम्मेदार। रब दा कुरान कहंदा क़यामत वाले दिन इन्हें हाथां नू चक मारना ते आखना काश मैं नबी वाली राह अपना लई हुंदी, काश मैं फलाने नू अपना दोस्त ना बनाया। इत्थे यारियां ते डोबदियां ने, इत्थे यारी ते जी मैं सुल्तान बहु गया सा सलाम करन, मैं क्या यार तू ते चंगा भला सियाना बयाना समझदार आदमी, तुम ही कबरां ते टुर पिया सलामा कर। आंदा जी यार रले सन यार, मैं क्या चलो खैर सले यारियां तेनू ले डुबन गियां, गौर कर यार अपना सोच समझ के बना। किन्नू बनाना पिया? और मैं ते पिछले दिन एक जनाजा पढ़ाया, बाबा जी बैठे ने, इन्हां दा भरा फौत हो गया, ओहदा मैं जनाजे ते भी गल आखी और मैं क्या सुनो एडी गर्मी दे विच शिकर दोपहरी असी जनाब उठ के फलाने महल्ले तुहाडे महल्ले आए हैं इस बाबे का जनाजा पढ़न। बाबे नूं नहीं असी जानते, बाबे नाल साडा तलक वास्ता कोई नहीं, बस गल वे इहदे पुत्रां दी यारी साडे नाल है, इहदे पुत्रां दी यारी साडे नाल है। असी इस वास्ते इहदे जनाजे ते आ गए हैं कि साडे यार दे वालिद मुसलमान दा जनाजा है, दुआ करांगे ओनू भी रब बख्श छड़ेगा, साडे भी दर्जे बुलंद हो जाएंगे। और मैं क्या यारियां सोच के ला, ये यारियां तुहाडे जनाजियां ते भी काम आउणियां ने। जे पाना वालियां नाल यारी लाएगा ते तेरे जनाजे ते सारे कुरलियां करन वाले आउणे, जे भंगियां चरसियां नाल यारियां लाएगा तेरे जनाजे ते सूटे लाने वाले ही आउणगे। ओ जे कबरां दे पुजारियां नाल यारियां लाएगा तेरे जनाजे ते कबरां दे पुजारी आउणगे। जे मुवाहिदा नाल यारियां लाएगा ते तेरे जनाजे ते रब दी रज़ा वास्ते मुवाहिद आउणगे। और मेरे नबी ने फरमाया जिस मुवाहिद दे जनाजे ते 40 तौहीद परस्त इकट्ठे होके रब दा तरला मार छड़न, रब उन्हां 40 तौहीद परस्तां दियां दुआ कबूल करके मुर्दे दे गुनाह माफ फरमा छड़दा। वो इत्थे यारियां ते कम बन गया, यारियां ते तू वेख यारियां किन्ना नाल प्या लैना है। तू आखना क़यामत नूं
ہائے کاش میں فلانے نال یاری نہ لائی ہوندی، ہائے کاش میں فلانے نال تعلق نہ بنایا ہوندا۔ اور ساڈے ایک بزرگ نے مولانا نور حسین گرجاکی کہو رحمت اللہ علیہ، وہ کمال دا ترجمہ کر گئے نے ان آیتاں دا، فرماندے نے قیامت دا دن ہونا ہے، منظر ذرا انہاں بیان کیتا ہے، چنڈے پاک نبی دے تھلے، دعا کرو رب سانو سارے نو نبی دے چنڈے تھلے جمع فرما کرے، اور نبی دے چنڈے تھلے توحید والیاں تے سنت والیاں ہی ہونا جے، بدعتیاں تے مشرکاں نہیں جے ہونا۔ چنڈے پاک نبی دے تھلے خلق اٹھائی جاوے، اس دن نا فرمانا تائیں قدر نبی دا آوے، جدو قدر ہونا ہے نا پھر ناکھنے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے یا ویلتا اتخذت مع الرسول سبیلا، ہائے کاش میں نبی والی راہ اپنا رہی ہوندی۔ فرمایا چنڈے پاک نبی دے تھلے خلق اٹھائی جاوے، اس دن نا فرمانا تائیں قدر نبی دا آوے۔ جدو سمجھ آئے گی نا کہ اسی تے اپنے پیران تے کواڑی مار بیٹھے ہاں تے پھر آکھن گے رو رو آکھن دنیا اتے، رو رو آکھن دنیا اتے، بھیج ربا ایک واری، اور دنیا دے جا کے کی کرنا جے؟ آندے نے من قرآن نبی سرور دی، من قرآن نبی سرور دی، کریے تابعداری۔ دیکھو جواب پتا کی ملنے، جواب سن لو، حکم ہووے ہن دنیا اتے، حکم ہووے ہن دنیا اتے، واپس مول نہ جانا، سخت عذاب جہنم اندر دائم برا ٹھکانا۔ رب نے آکیا نہیں قرآن میں وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ فرمایا جڑا رسول اللہ دی مخالفت کردا ہے، ہدایت دا رستہ واضح ہو جان تو بعد، قرآن سنن تو بعد، حدیث سنن تو بعد، جیڑا میرے نبی دی راہ چھڑ کے غیران دی راہ تے چل دے، میرے نبی دی سنت دی مخالفت کر دے، مومنہ دا صحابہ دا راہ چھڑ کے غیران دے رستے تے چل دے، فرمایا نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ، اسی او دیاں رسیاں ٹھلیاں چھڑ دینے ہیں، جتھے جا نہیں لگا جا، آخر کار او دا ٹھکانہ کی ہوئے گا، وَنُصْلِهِ جَهَنَّمْ، وَنُصْلِهِ، سارے بولو وَنُصْلِهِ جہنم، وَنُصْلِهِ جہنم، سخت عذاب جہنم اندر دائم برا ٹھکانا، وَنُصْلِهِ جہنم، آخر کار اسی انہوں جہنم میں داخل کر دے آنگے۔ حضرات آؤ سنت دی تابعداری کرو، میرے نبی دا فرمان منو، مرضی عرش والے، بولو بولو، مرضی عرش والے، اطاعت محمد رسول اللہ صلی اللہ۔ ایک آخری دی سنا کے بعد ختم کرا، میرے نبی دے دروازے تے ہوئی دستک، اماں جی عائشہ اندر نے فرمایا کون؟ اماں جان اسی 3 صحابی آئے ہاں، کیڑے کیڑے ہو؟ علی المرتضی رضی اللہ تعالیٰ، عمر بن عاص، عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی، حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی، اسی 3 بندے ہیں۔ اچھا کتلا آئے ہو؟ سانو اے دسو نبی پاک دا طرز عمل گھر وچ کی ہے؟ طرز عمل زندگی کیویں گزار دینا؟ اماں جان نے دن رات دے معمولات بیان کیتے،
نبی پاک دنے آ کم کرتے ہیں، راتی انج انج عبادت کرتے ہیں. ہن تین ہی نا اوتھے ہی بہ کے ایک فیصلہ کرتے ہیں، آندے نے نبی پاک تے او نے غفر لہ، اللہ تعالیٰ نے سارے اگلے پچھلے گناہ میرے نبی دے معاف کر چھڑے نے، معصوم عن الخطا نے. اس دے باوجود آپ اینا عمل کرتے ہیں تے اسی تے گناہ گار بڑے ہیں، سانو چوکھا کرنا چاہیے. ہن فیصلہ کرتے ہیں، ایک آندا میں شادی ہوئی کرنی نہیں. بھائی تو شادی کیوں نہیں کرنی؟ آندا بیوی بچے دے رفڑ پے کے بندہ عبادت تو غافل ہو جاندا ہے، تو میں نہیں شادی کرنی، میں انج ہی رہنا تے رب دی عبادت کرنی. انہیں کو ماڑی گل کی تھی، ماڑی کی تھی، چنگی کی تھی سی نا. میں بھائی بیاہ نہیں کرنا، میں اللہ دی عبادت کرتے زندگی گزارنی. دو جاندا ہے میں اج تو بعد روزہ چھڑنا ہی نہیں، میں روز روزے رکھنے نے، ناگا نہیں میں کرنا. تیسرا آندا میں راتی سونا ہی نہیں، ساری رات اللہ دی عبادت کرنی ہے. فیصلہ کر کے نا اٹھ کے تے ٹر گئے. اے چلو میرے مصطفیٰ آ گئے صلی اللہ رحمت للعالمین آ گیا. آہا ساری کائنات دا راہبر تے رہنما آ گیا، محمد مصطفیٰ آ گیا صلی اللہ علیہ وسلم. اماں جی فرماندیاں نے 3 شاگرد آئے سن تواڈے. اچھا کی آندے سن؟ اے میرے کو سوال کیتا سن تے میں آ جواب دیتا سی، تے انہاں نے گھر دے بوئے تے بیٹھ کے تے آ فیصلہ کیتا تے ٹر گئے نے. اچھا ایک نے آکھیا میں بیاہ نہیں کرنا، دوجے نے آکھیا میں راتی سونا نہیں، عبادت ہی کرنی ہے، تیجے نے آکھیا میں روزہ کدی چھڑنا ہی نہیں، روز ہی روزہ رکھاں کراں گا. میرے نبی انہاں قدماں تے واپس مسجد نبوی دے اندر بلال اعلان کر دیو سارے کٹھے ہو جاؤ. سارے کٹھے ہو جاندے نے. میرے نبی ممبر تے چڑھ جاندے نے تے ممبر تے چڑھ کے میرے نبی فرماندے نے خطبہ پڑھیا تے فرمایا مینوں پتہ لگا ہے کسے نے آکھیا میں راتی سونا ہی نہیں، عبادت ہی کرنی ہے. کسے نے آکھیا میں روزہ چھڑنا ہی نہیں، روز روزہ رکھنا ہے. کسے نے آکھیا میں شادی کرنی ہی نہیں، بغیر بیوی بچیاں تو اللہ دی عبادت کردا رہاں گا. سنو انی اخشاکم واتقاکم للہ، میں تواڈے ساریاں وچوں اللہ کولو سب تو زیادہ ڈرن والا ہاں. میرے نالوں چوکھا ڈر کسے وچ رب دا نہیں جے. میں تواڈے ساریاں وچوں اللہ کولو زیادہ ڈرن والا. اس دے باوجود میں راتی سونا وی ہاں تے اٹھ کے نفل بھی پڑھنا وا، میں روزہ رکھنا وی ہاں تے چھڈ بھی دینا وا نفلی روزے. تے میں نکاح کیتا بھی ہے، میں ایک نہیں میں تے 8 8 9 9 10 10 شادیاں کیتیاں نے. سن لو اے راتی سونا بھی میری سنت ہے تے جاگ کے نفل پڑھنا بھی میری سنت ہے، اور روزہ رکھنا بھی میری سنت ہے، نفلی روزہ چھڑنا بھی میری سنت ہے، شادیاں کر کے گھر وسانا بھی میری سنت ہے. سن لو فمن راغب عن سنتی، اب فیصلہ ہو گیا ہی وہ اپنی مرضیاں کرنے والے آ. فمن راغب عن سنتی فلیس منی، جیڑا میری سنت تو منہ موڑے گا او دا میں محمد نال تعلق ہی کوئی نہیں. جیڑا میری سنت تو منہ موڑے گا او دا میں محمد نال کوئی تعلق نہیں. لیس منی لیس منی. اور سنت تو اعراض کر کے بدعت کرنے والے ہو، قیامت نو رب دے نبی دے سامنے کی منہ لے کے جاؤ گے؟ گل آئیے تو میں سنا دیاں. آپ پچھلے تو پچھلے ہفتے ایک تواڈے پاکستان دی سپوت ہوئی ہے جن نے تواڈے بھی تے اسلام دا بھی اتے کالک ملن دی پوری کوشش کیتی ہے، پر انشاءاللہ اسلام زندہ ہے، زندہ رہے گا. اسلام دے منہ تے کالف کوئی نہیں مل سکتا. وہ گئی سی سائیں لے گئے سن انہوں تربیت دین واسطے. او ملالا یاد جے نا، ملالا لے گئے سن تے انہوں ادوں دا کوئی سال 2 ہو گئے نا تربیت پہ دیندے سن تے انہوں تیار ہو گئی ہے. تے تیار ہون تو بعد انہیں پہلا خیر پتا کی کیتا ہے؟ آندیے نکاح دی لوڑی کوئی نہیں، ہن جی گرل فرینڈ تے بوائے فرینڈ بنا کے تے زندگی گزارو، انجوائے کرو. پھر کسے نے آکھیا ہے نا، تبصرہ کیتا ہے کہ ذرا اپنی اماں تے ابے نو پوچھ تو نکاح دے جناب صورت وچ دنیا تے آئی ہے
کہ تیری ماں تے تیرے پیو نے بھی یاری لا کے تینوں جمے نکاح دی لوڑ کوئی نہیں ویسے کمٹمنٹ کر کے زندگی گزاری جائے یہ 2 سال ہو گئے ٹریننگ لے رہی سی 2 سال ہن ٹریننگ دی کچھ بن گئی ہے نا ہن وہ کولوں پہلا فیر کڑایا ہے انہوں تیار کیتا جا رہا تواڈے تے مسلط کرنے واسطے تانوں بھی بڑا چاہ لگتا ہے فلانی ساڈی لیڈر فلانی ساڈی لیڈر آپ پچھلے دن الیکشن بھی بڑی دنیا اپنے نہیں اپنی لیڈر پیچھے جاننا قربان پہ کرتے سن نا پہ میں نہیں کہے دا نہ لینا میرے لو جیڑا مرضی ہوئے میں تے گل کرنی ہے اسلام دی اور بیبیاں نو اپنی لیڈر اپنان والیا تواڈی لیڈرشپ واسطے ایک اور کنجری تیار ہو گئی ہے ہونے تواڈے تے مسلط کیتی جائے گی جیڑے تانوں نکاح تو بغیر ہی سارا کچھ کرن دے پرمٹ الاٹ کرے گی میرے پیغمبر نے کی فرمایا ہے نکاح میری بولو جیڑا میری سنت تو منہ موڑے گا میرے نال دا تعلق اللہ سانو سنت اپنان دی توفیق عطا فرمائے اللہ بدعات تو محفوظ فرمائے اللہ خرافات تو محفوظ فرمائے اللہ سانو ہدایت نصیب فرمائے الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله ایک دو سوال نے ایک عورت مسلمان ہے او دا بچہ پیٹ چی فوت ہو جاندہ ہے کیا اس بچے نو قبرستان دفن کیتا جائے گا یا قبرستان دے باہر اس بچے نو باقاعدہ اہتمام نال گہری قبر کھود کے دوسرے مردیاں دے نال قبرستان دے وچ دفن کیتا جائے گا جیڑے لوگ باہر دب دے ہو تے ماڑا جا ٹویا کٹ کے تے مٹی پا کے آ جاندے ہو تے اندر تاں نہیں دب دے جی نحوست ہو جائے گی اچھا نحوست ہونی ہے تے مردیاں لئی ہونی ہے کہ تیرے لئی ہونی ہے تینوں کہاں مصیبت پئی گی کوئی نحوست نہیں میں جیندے جاگ دے ایسے لوگ تواڈے اس معاشرے چ ایتھے وزیرآباد وچ موجود نے بچے نو انجی جہالت ہے نا جاہل لوگ نے او جی یہ بچہ قبرستان وچ نہیں دبنا اینو باہر ہی دب چھڑو کندھ دے نال دب چھڑو قبرستان دی کندھ نال او ماڑا جا اتوں مٹی ہٹا کے تے وچ بچہ رکھ تے مٹی پا کے آ جاندے نے اوے بھاویں ماں دے پیٹ وچ مریا بچہ انسان دا کہ کسے جانور دا ہے بولو انسان دا کوئی انسان دی اینی بھی قدر نہیں مینو ایک بی بی نے دسیا انہیں کہا میرا پوترا فوت ہو گیا لوکا انجی دب چھڑیا ماڑا جا ٹویا کٹ کے دب چھڑیا قبرستان دے باہر لکھن دے کول اگلے دن مینو ششو پانچ میں سانک پتہ نہیں میں گئی تے میں ویکھیا او بچہ باہر پیا تے ادھا جانوراں کھادا او تواڈے جمیاں دی آ قدر ہے آ انسانیت ہے اس بچے نو باقاعدہ گہری قبر کھود کے او دے وچ باقاعدہ صحیح اہتمام نال دفن کیتا جائے تاکہ او دے تک کوئی جانور پہنچ نہ سکے جاہل لوگ نے جڑے ہو جے کام کرتے ہیں قبرستان نہیں دبنا تے انہوں جناب ماڑا ٹویا کٹ کے دب چھڑو خدا دا خوف کرو انسانیت کی قدر کرنا سیکھو جو آدمی کسی کی قبر پر جاتا ہے دعا مانگنے کے بعد کسی درخت سے ٹہنی توڑ کر قبر پر لگا سکتا ہے نبی پاک نے ٹہنی تاں لائی سی میرے رب نے نبی نو دسیا کہ سونیا انہاں نو عذاب پیا ہوندا ہے تے تسی ٹہنی لاؤ تے جنی دیر تک ہری رہے گی میں انہاں دے عذاب وچ تخفیف کر دیاں گا تے میرے نبی نے بھی یہی فرمایا کہ جنی دیر تک خشک نہ ہون امید ہے کہ اللہ انہاں دے عذاب وچ تخفیف کر دے گا ہن تسی جتھے ٹہنی جا کے لان لگے ہو تانوں بھی پتہ ہے کہ ابا جی نو عذاب پیا ہوندا ہے
آ میری اماں جی دبی یہ عذاب پیا ہوندا ہے پتا جے اے امید رکھتے ہو کہ تواڈے ماں پیو نوں عذاب پیا ہوندا ہے یہ ٹہنیاں لانا کوئی نبی پاک دی سنت نہیں وہ جیڑی میرے نبی نے قبر تے لائی سی معجزہ سی تے معجزے دلیل نہیں ہویا کر دے نہ پھول پانا ثابت ہے نہ ٹہنیاں لانا ثابت ہے ہاں قبر بنان واسطے نکراں چ 2 ٹہنیاں لائیاں جاندیاں نے تاکہ قبر سیدھی معلوم ہوئے تے جدوں قبر بن جائے ٹہنیاں کڈ چھڑو اے کسے لکھیا میرے نانے نو کینسر ہے اوداں واسطے دعا کرو آ ساڈے بزرگ انہاں دے بھائی فوت ہو گئے نے انہاں واسطے دعائے مغفرت اللہ جننے بھی مسلمان وفات پا گئے نے سب دی مغفرت فرما اللہ جڑے بیمار نے شفائے کاملہ عاجلہ عطا فرما جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما جڑے تنگ دست نے میرے مولا انہاں دیاں تنگ دستیاں دور فرما مقروضاں دے قرضے ربا اپنی جناب تو ادا فرما بے اولاداں نو اللہ نیک اولاد نصیب فرما اولاداں والیاں دی اولاداں نو ماں پے دی اکھاں دی ٹھنڈک بنا ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما زکات دا مہینہ چڑھ گیا ہے یعنی حج دے مہینے شروع ہو گئے نے تے اگلا جمعہ انشاءاللہ عنوان ہوئے گا حج دی اہمیت کیونکہ حج دے مہینے نے تے میرا دل ہے کہ حج دی اہمیت بیان کیتی جائے او دی فضیلت بیان کیتی جائے او دا طریقہ بیان کیتا جائے انشاءاللہ اگلے جمعے حج دی اہمیت اور فضیلت ہوئے گا حج دے تے اسی نہیں جا سکنا ہے کی چلو ایتھے ہی کوئی اللہ دا تے رسول اللہ دا ذکر پڑھ کے کوئی دل نو سکون ہی لب جائے گا انشاءاللہ دعا کرو اللہ سانو سارے نو حج تے بلائے رب اس کرونے والی بیماری دا بیڑا غرق فرمائے تے ربا اپنے گھر دے بوئے ساڈے واسطے سارے ہی کھول دے اللہ سانو اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک